پیاری ایک روایت سنا دینا. حضرت سیدنا موسیٰ نبی علیہ السلام نے دیکھا ایک آدمی اللہ پاک دے عرش دے سائے تلے بیٹھا ہے. کہو ذرا سبحان اللہ. اللہ ذوالجلال دے پیغمبر حضرت موسیٰ نے دیکھا ایک آدمی رب دے عرش دے سائے تلے بیٹھا ہے. فرمایا یا اللہ اے میرے نالوں بھی پہلا پہنچ گیا ہے تے عرش دا سایہ مل گیا ہے. یا اللہ بندے دا نام کی ہے؟ اللہ پاک فرماندے نے دا نام تینوں میں نہیں دسنا. ہاں عمل دس دینا کیڑے عمل نے کیتے نے تے اللہ پاک نے وہ عرش دا سایہ دے دیتا ہے. سیدنا موسیٰ نبی حیران ہو گئے. فرمایا یا اللہ کیڑیاں نیکیاں کیڑیاں خوبیاں کیڑیاں دعواں. فرمایا رب العالمین نے ساری زندگی اس بندے نے کسے تے حسد نہیں کیتا حسد نہیں کیتا. جو رب نے جنوں دیتا ہے انہیں ہمیشہ ہی شکر ادا کیتا حسد نہیں کیتا. پوری زندگی انہیں کدے کسے دی چغلی نہیں کیتی. تیجی گل حضرات جڑی میں آج تواڈے نال کرنا چاہنا اللہ پاک فرماندے نے موسیٰ اس میرے بندے نے پوری زندگی اندر اپنے والدین دی کدے نافرمانی نہیں کیتی. یہی وجہ ہے میں رب نے اپنے عرش دا سایہ عطا کر دیتا ہے. رب العالمین ساڈے اندر بھی ہے خوبیاں اللہ کی رحمت اور توفیق نال آ جان. کہو آمین. قرآن پتہ کی آتا ہے فرمایا اے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ پاک فرماتے نے وَبَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَى وَهْنٍ وَفِصَالُهُ. اللہ پاک نے اونا پریشانیاں اونا دکھا تکلیفاں دا تذکرہ کیتا جنہ دکھانوں ماں اٹھان دیئے اور اس دکھ اندر ماں کلی ہے. یہ تھے ابو دی شرکت نہیں. ابو دا مقام بہت زیادہ اے جڑی میں آیت تواڈے سامنے پڑھی سنیا جے دھیان نال. پہلی گل اللہ پاک فرماندے نے رب العالمین نے فرمایا اساں انسان نو تاکید کیتی نصیحت کیتی اپنے ماں باپ یعنی دونوں نال حسن سلوک کر. امی ابو دی خدمت کر عزت کر حسن سلوک کر. اگے فرمایا اللہ پاک نے ہن صرف ماں دا تذکرہ فرمایا حملتہ امہ وہنن علی وہن وفصالہ فی عامین. اللہ پاک فرماندے نے ماں دی عزت کر امی دی خدمت کر. جن پہ در پہ مصیبتاں پریشانیاں دکھ تکلیفاں اٹھائیاں پریشانیاں دے اندر تینوں حمل دی مدت پیٹ اندر تیرا بوجھ اٹھایا 9 مہینے تک ماں دے پیٹ اندر تینوں خون پلایا گیا اوتے رب نے رزق دیتا. یعنی ماں کمزور ہوندی جا رہی ہے بچہ پیٹ اندر طاقتور ہوندا جا رہا ہے. اے صحت والا ماں کمزور ہوندی جا رہی ہے. 9 مہینے مسلسل تکلیف اٹھائی. اللہ پاک فرماتے نے ان دے بعد جدو بچہ بن کے جاتے آیا 2 سال چھاتی دا دودھ پلایا. دودھ چھڑان دی مدت زیادہ تو زیادہ ماں 2 سال دودھ پلا سکتی ہے. کوئی مجبوری ہوئے انہیں تو پہلے بھی چھڑا سکتی ہے. 2 سال نہ زیادہ دودھ پلان دی ماں اپنا دودھ 2 سال نہ زیادہ نہیں پلا سکتی. اے قرآن نے کہہ دیتا ہے حضرات کئی بیبیاں مہینہ ہی نہیں پیاندیاں. کیوں؟ پرسنالٹی خراب ہوندی ہے. نپل تے پیٹر تے لا دیو جہاں بیٹے نو دودھ پلانا بچے نو اے ماں دا بچے تے حق ہے. بچے دا حق ہے کہ دودھ پلایا جائے. جہاں بجھ کے اس حق تو ماں اگر غفلت کرے ایک گناہ ہے خطرناک کبھی
کبیرہ گناہ ہے۔ اللہ پاک نے اتنے دودھ پلانا 2 سال فرمایا بڑی تکلیف والی گل ہے تے بچیاں لئی۔ اللہ رب العالمین فرماندے نے حمل دی مدت ماں نے پہنچ چکیا، 2 سال دودھ پلایا، اپنی ماں دی بھی خدمت کر تے اپنے اللہ پاک دا اپنے رب دا بھی شکر ادا کریا کر، ماں دا بھی خدمت گزار بن جا تے اپنے ماں باپ دا بھی خدمت گزار، اپنے رب دا بھی شکر ادا کر۔ اللہ پاک فرماندے نے ماں باپ دا بھی شکر ادا کریا کر۔ اور سنو دھیان نال، اللہ فرماندے نے میری طرف ہی ہر بندے نے لوٹ کے آنا ہے، ہر بندے نے لوٹ کے آنا ہے۔ اے جڑیاں 2 گلاں میں عرض کیتیاں نے نا، حمل دی مدت تکلیف تے دودھ پلانا، اے تکلیف کلی ماں نوں ہوندی ہے، یہ دے اندر باپ دی شرکت نہیں۔ اللہ پاک نے اسی لیے تے سپیشل امی دا تذکرہ فرمایا ہے۔ امیاں قرآن پاک دا ایک اور مقام سن لو، اتھے بھی اللہ پاک نے امی دیاں تکلیفاں دے دکھاں دا تذکرہ فرمایا ہے۔ اللہ فرماندے نے وَبَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا۔ ادھر میری طرف دھیان کرو ذرا، قرآن محبت نہ سنو۔ وَبَصَّيْنَا الْإِنسَانَ وَبَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا حَمَلَتْهُ أُمُّهُ كُرْهًا وَوَضَعَتْهُ كُرْهًا وَحَمْلُهُ وَفِصَالُهُ 30 شهرا حتى إذا بلغ أشده وبلغ 40 سنة قال رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين۔ اللہ پاک نے اتنے پہلی گل فرمائی، انسان نصیحت ہے اپنے والدین نال حسن سلوک کرے، ماں باپ دونوں کی خدمت کرے۔ اور نال اللہ پاک نے ایک گل اور فرمائی، فرمایا وَحَمْلُهُ فرمایا اللہ پاک نے حَمَلَتْهُ أُمُّهُ كُرْهًا وَوَضَعَتْهُ كُرْهًا۔ او دنیا دے لوگو، اس ماں دی قدر کرو جن نے پے در پے تکلیفاں برداشت کی دیا، حمل دی مدت تیرا بوجھ پیٹ اندر بوجھ چکیا، اس ماں دی خدمت کرو، عزت کرو، ادب و احترام کرو۔ اللہ پاک فرماندے نے دودھ پلان دی مدت، حمل دی مدت، پھر اے بندہ جوان ہو گیا، 40 سال کا جوان ہو گیا، اللہ پاک فرماندے نے کہن لگ پیا، اے میرے اللہ، اے میرے پروردگار، کیا کرو، اے میرے پروردگار میں نو ہمت توفیق دے، اے میرے اللہ میں نو توفیق دے، میں تیری نعمتاں دا شکر ادا کرا، جڑیاں تو میں نو نعمتاں دیتیاں انہاں دا شکر ادا کرا، میرے دے تے میرے ماں باپ تے جڑے تو انعامات کیتے انہاں دا شکر ادا کرن دی ہمت توفیق دے دے، اے میرے اللہ میں نو انج دے عمل کرن دی توفیق دے دے جن دے نال ربا تو راضی ہو جائے، یا اللہ تو راضی تے خوش ہو جائے، تے میری اولاد نو بھی سہلے تے نیک بڑا،